ادھی رات نو اٹھ کے پیارا عمر مدینے دیاں گلیاں دے وچ گشت بیا کردہ لنگ دیاں ایک گلی دے کولوں دی گزرے اللہ لے ایک دروازے دے کولوں دی گزرے تے سن دے کی نے قرآن پڑھ والا ادھی رات دا ویلے قرآن پیا پڑھ دے رمضان دا مہینہ خوش نصیب نے جڑے اس ماہ مبارک دے اندر بھی قرآن پڑھ دے چلو یار عام دنات دے اندر کوئی وعدہ کاٹا سستی ہو جاندی ہے خدا رہا اس مہینے دے پڑھ لو اس مہینے دے قرآن دے اندر قرآن پڑھ لو مسجد دے اندر بہ کے پڑھ لو تاکہ قرآن تواڈی کل قیامت والے دن اللہ دے ہاں سفارش کر دے تیاری کر لو آخرت دی اے قرآن نہیں کم ہونا جے بچے بوڑے نیانے سے آنے رو رو مارن آئی آندے نے بول ابا ایک واری تو کیوں گل کر دانا آئی بھی ماں پیاری باپ پیارا رو رو نیر بہاون آندے نے بول بچہ ایک واری اج بولن تیرے بائی بھی عورت پیاری رو رو آکے تو کیوں گل کر دانائی بائی پیارے بلاون رو کر نالے پین پیاری ان کیوں کر بولے جند نمانی جد صدا آیا الہی مار مروڑ کے بن لے چلے اج ڈاڈے سخت سے پائی اللہ ذوالجلال دی قسم رشید کلونی دے عباسیہ مسجد محمدی دے اندر ان والیا کتاب و سنت دے پروانیا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو کل کائنات دا خالق مالک رازق داتا دستگیر غریب نواز لجپال ذرے ذرے دا خالق اور مالک، درود و سلام امام الانبیاء امام الرسل تاجدار مدینہ سرور قلب و سینہ نبی رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، واجب الاحترام سامعین حضرات، قرآن مجید کے اندر اللہ تعالیٰ نے انسان دی پیدائش اور دنیا دے اندر آن دا مقصد اور پھر دنیا تو انسان دی رخصتی، قبر، حشر، پھر اس تو اگے اللہ پاک نے انسان واسطے جنت اور جہنم بنائی، اس سارا کچھ اللہ پاک نے قرآن مجید کے اندر بیان کیتا ہے، اور ان آیات دی تشریح تے توضیح تفسیر آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی۔ آئیے ذرا غور کیجئے، دنیا دے اندر ہر بندہ آندا ہے کہ میں کامیاب ہاں، اللہ پاک نے جنوں مال دیتا ہے، کاروبار عطا کیتا ہے، وہ سمجھدا ہے کہ میں کامیاب تے کامران ہاں، کیونکہ میں ماہانہ ہفتہ وار یا سالانہ اتنے ہزار یا لاکھ روپیہ کما رہے ہیں، میری زندگی بہترین گزر دی پئی۔ جنہوں اللہ پاک نے صحت و تندرستی عطا فرمائی، وہ انسان سمجھدا ہے کہ میں کامیاب، بڑے بڑے مجبور لچار اور بیماریاں دے اندر مبتلا لوگ گھراں دے اندر پے نے، ہسپتالاں دے اندر، اور کئی لوگ ایسے بھی نے کہ جنہ دے ہفتے نہیں، مہینے نہیں، سال ہر سال تو قومے دے اندر دنیا دا انہاں نوں پتہ ہی کوئی نہیں کہ ساڈے ارد گرد ماحول کی بن رہا ہے تے کی ہو رہا ہے۔ اس واسطے انسان سمجھدا ہے کہ میں کامیاب تے کامران ہاں، کیونکہ میں صحت والی تندرستی والی زندگی گزار رہا ہوں۔ ایک بندہ ہوئے کہ جنہوں اللہ پاک نے مکان بہترین دے دیتا ہے، وہ سمجھدا ہے کہ میں کامیاب تے کامران ہاں۔ ایک ہوئے کہ جنہوں اللہ پاک نے اولاد دے نال نوازے ہے، تیاں بھی عطا کیتی نے، پتر بھی عطا فرمائے نے، رلویں اللہ پاک نے اولاد دیتی ہے، تے او سمجھدا ہے کہ میں کامیاب تے کامران ہاں۔ اور جیڑا صاحب اقتدار ہے،
وہ سمجھتا ہے کہ میں کامیاب تے کامران ہاں، لیکن اللہ پاک نے قرآن پاک دے اندر کامیاب تے کامران کیڑا انسان انہوں قرار دیتا ہے۔ فرمایا کہ جیڑا آخرت دی فکر کرن والا، آخرت دی تیاری کرن والا، اور اپنے آپ نو قبر دے عذاباں تو، میدان محشر دیاں سختیاں تو، جہنم تے عذاباں تو بچان والا، اللہ تے او دے رسول دے تابع ہو کے اپنی زندگی گزارنے والا، اور کل قیامت والے دن جس انسان واسے اعلان ہو جائے کہ ایک کامیاب تے کامران ہے، میری جنت دے اندر داخل ہو جائے، اے بندہ جہنم تو آزاد کر دیتا گیا ہے، اصل دے اندر کامیابی تے کامرانی والی او زندگی اس انسان دی ہے، او انسان اصل دے اندر کامیاب تے کامران ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر آخرت دے حوالے دے نال میں چند گزارشات آپ حضرات دے سامنے کرنا چاہنا کہ آئیے موت دی تیاری کیجئے، قبر دی تیاری کیجئے، میدان محشر دی تیاری کیجئے، کیونکہ جیڑا انسان موت تو قبل اپنے آپ نو سنوار لیندا ہے، اللہ دے حضور پیش ہو جاندا ہے اور توبہ اللہ دے سامنے کر لیندا ہے، اپنے گناہاں دی معافی مانگ لیندا ہے، او دی روح نکلے گی تے بڑی آسانی دے نال قبر دے اندر بھی کامیاب، حشر دے اندر بھی کامیاب تے کامران ہے۔ ذرا توجہ کرنا، اللہ دا قرآن اعلان فرما رہے ہے، انسان نو موت دی فکر اللہ دا قرآن دے رہے ہے، اور پیغام خداوندی رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو، اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ فرمایا دنیا دیو لوگو، ہر جان نے موت دا پیالہ پینا ہی پینا ہے، موت دا جام پینا ہی پینا ہے۔ ذرا اپنے معاشرے وال اپنیاں نظران دوڑاؤ تے صحیح نہ، موت دا پیغام ہر دروازے تے آیا ہے، موت نے ہر دروازے نو آ کے دستک دیتی ہے۔ آج دنیا دے اندر کسے دا باپ نظر نہیں آ رہا، آج دنیا دے اندر کسے دی ماں نظر نہیں آ رہی، اللہ اللہ کسے دا پرا دنیا تو چلا گیا ہے، کسے دی بہن دنیا تو چلی گئی ہے، کسے دا بیٹا کسے دی بیٹی دنیا تو چلے گئے نے، کسے دا رشتہ دار دنیا تو چلا گیا ہے، کسے دا دوست دنیا تو چلا گیا ہے، اور موت دا پیغام ہر دروازے تے آنا ہی آنا ہے، ہر دروازے تے موت نے آ کے دستک دیتی ہے۔ اس واسطے آؤ موت تو پہلے تیاری کر لو، موت تو پہلا اپنے آپ نو سوار لو، اور موت نو اپنے سامنے رکھ لو کہ موت دا پیغام ہر دروازے تے آنا ہی آنا ہے، اور موت دا فرشتہ ہر گھر دے اندر داخل ہونا ہی ہونا ہے۔ رب العالمین نے قرآن دے دوجے مقام دے اندر اعلان فرما دیتا ہے، اللہ فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ فرمایا جیڑی بھی دنیا دے اندر چیز بنی ہے، فرمایا انہیں فنا ہو کے رہنا ہے۔ اللہ اللہ اگر انسان اے دی فنا چیز دے اندر کہ اے دی جان دے جسم تو نکل جانی ہے،
इन्हें दुनिया तो जाना ही जाना है, इन्हें कबर दा समान बनना ही बनना है, इन्हें कबर दे अंदर जाके लेटना ही लेटना है, अपने मापियां नूं पैना परावां नूं रिश्तेदारां नूं छड़ के जाना ही जाना है। आ दुनिया दियां खूबसूरतियां दुनिया दियां जीनतां इनू छड़ना ही छड़ना है। अल्लाह अल्लाह। और इसे वास्ते इब्तिदा दे अंदर एक अल्लाह वाला गल बड़ी प्यारी समझा गया है, सर जरा तवज्जो करना। अल्लाह वाला की आंदा है, आंदा है मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, किन्ने याद करना किन्ने सानू रोना है, मिट्टियां दे थल्ले। और बंदिया सारी जिंदगी तो इन्हां महल्लियां दे अंदर जिंदगी नहीं गुजारनी, सारी जिंदगी इन्हां चौंका ते चुरस्तियां ते बाजारां दे अंदर नहीं फिरना, सारी जिंदगी तू कारोबार नहीं करने, सारी जिंदगी ना रंगीनियां नू तू नहीं देखना। एक दिन ऐसा होने वाला है कि जदों तेरा ऐलान होना है, तेरे ऐलानात मसाजिद दे अंदर होने ने कि फलां अल्लाह दा बंदा दुनिया तो चला गया जे, ते बंदे की आंदे ने हुणे ही ते साडे कोलों लंघे है, ते बिल्कुल सही सलामत सी अजे हुणे ही सानू मिल के गया है, कोई बीमारी नहीं कोई गल बात नहीं, ये ते बिल्कुल सही सलामत इत्थों गया है। घर जाके पता नहीं की बन गया है, कई बैठे बैठे ही उन्हां दी रूह परवाज कर जाती है, कईयां नू बैठे बैठे हार्ट अटैक हो जाता है, बीमारियां भी कोई नहीं, गल भी कोई नहीं, परेशानी भी कोई नहीं, मौत वाला पैगाम आ गया, मौत वाला पैगाम। अल्लाह अल्लाह। मट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, किन्ने याद करना किन्ने सानू रोना है, मट्टियां दे थल्ले जदों जिस दिन अगले जहान वल जावेगा, जिस दिन अगले जहान वल जावेगा, मीट लवेगा अखियां चिट्टा जोड़ा पावेगा, किसे तेरे लग दे कोल नहीं खलोना है, किन्ने याद करना किन्ने सानू रोना है, मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, किन्ने याद करना किन्ने सानू रोना है। मुहम्मदी मस्जिद दे अंदर आने वाले आ, रशीद कुलूनी दे आबासी आ, इर्दा गिर्द आने वाले आ, किताबो सुन्नत दे परवाने आ, जरा तवज्जो करदा जाई। सब तो पहला ये बात ज़ेहन नशीन कर लो कि इस दुनिया दे अंदर हमेशा हमेशा नहीं रहना। अल्लाह दे नबी आदम अलैहिस्सलाम आए, अपना वक़्त गुजार के दुनिया तो चले गए। हज़रत नूह अलैहिस्सलाम आए, अपना वक़्त गुजार के दुनिया तो चले गए। इब्राहीम अलैहिस्सलाम आए, अपना वक़्त गुजार के दुनिया तो चले गए। दाऊद सुलेमान अलैहिस्सलाम आए, अपना वक़्त गुजार के दुनिया तो चले गए। ज़करिया ते यहया नबी आए, अपना वक़्त गुजार के दुनिया तो चले गए। मूसा ते यूसुफ आए, अपना वक़्त गुजार के दुनिया तो चले गए। ईसा नबी आए, अल्लाह पाक ने जिंदा आसमाना ते उठा लिया। कुर्बे क़यामत ज़मीन ते आन गए ते 40-45 साल अपना वक़्त गुजार के आखिरकार उन्होंने भी मौत आएगी। मेरे पैगंबर दी कबर पाक दे नाल उन्हां दी कबर भी बन जाएगी। अल्लाह अल्लाह। ते आओ जरा तवज्जो करना, आमीना दे लाल जनाबे मुहम्मद रसूलुल्लाह
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دی عمر 63 سال ہے۔ میرے آقا علیہ السلام بھی دنیا تے آئے، اپنا وقت گزاریا، 40 سال نبوت و علیحدہ نے، پھر 23 سالہ میرے پیغمبر دا نبوت دا دور ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے دن بھی نے تے راتاں بھی نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا فانی نو چھڑ کے چلے گئے۔ آقا مدینہ پاک دے اندر میرے پیغمبر علیہ السلام دا روزہ مبارک گنبد خضرا موجود ہے، میرے پیغمبر دی قبر پاک موجود ہے۔ آؤ ذرا لوگوں توجہ کر دے جانا، پتہ لگا کہ جن نے دنیا تے آنا ہے انہیں دنیا تو جانا ہی جانا ہے، جڑا بندہ دنیا تے آئے گا انہیں دنیا نو چھڑ کے جانا ہی جانا ہے۔ اور یاد رکھو نا، موت اے نہیں ویندی اجے چھوٹا جیا بچہ ہے، موت اے نہیں ویندی اجے اے جوان ہے، موت اے نہیں ویندی کہ اجے انہا بھڈے ماپیاں نو اپنے بچیاں دی بڑی ضرورت ہے، موت اے نہیں ویندی اجے انہا جواناں نو اپنے ماپیاں دی بڑی ضرورت ہے۔ اللہ اللہ اعلان ہونے ہی ہونے نے، جنازے چکے جانے نے، کفن پہنائے جانے نے۔ او بندے ویکھلا عید قریب آ رہی ہے، ہر بندہ روزے رکھن والا تے جڑا روزے نہیں رکھدا او جناب عیدیاں تیاریاں دے اندر مصروف نے، مرد بھی نے عورتاں بھی نے، بازار دے اندر جا کے عیدیاں تیاریاں پہ کر دے نے، مرد بھی اپنے سوٹ خرید دے پے نے، عورتاں بھی اپنے سوٹ خرید دیاں پیاں نے، بچیاں دے بھی جناب سوٹ خریدے جا رہے نے، عیدیاں تیاریاں ہو رہیاں نے۔ اور انہاں کپڑیاں تو ہٹ کے بندیاں کدی سوچیا کر ایک دن ایک چٹا جوڑا بھی پانا جنوں کفن آکھیا جاندہ ہے، جنوں سفید جوڑا آکھیا جاندہ ہے۔ پتہ نہیں مارکیٹ دے اندر میرے تے تیرے کفن دا کپڑا بن کے مارکیٹ دے اندر آگے ہے، پتہ نہیں کیڑی دکان تے او تھان پہ ہویا ہے، پتہ نہیں کیڑی دکان تے او کپڑا آگے ہے۔ اسی دنیا کر دے پہ اسی دنیا دی رنگینی دے پیچھے لگے ہوئے اللہ اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو الدنیا حلوۃ خاضرۃ، فرمایا جڑا دنیا دے پیچھے پہ جائے، دنیا ویکھن دے اندر بڑی سونی ہے، بڑی سبز ہے، بڑی مٹھی ہے۔ اللہ اللہ، میرے آقا فرماندے نے فرمایا مومن بندے واسطے دنیا قید خانہ دے، تے جڑا بندہ رب دا باغی تے انکاری ہے، فرمایا او دے واسطے دنیا جنت ہے، وہ سارا کچھ دنیا نو سمجھدا ہے۔ تے میں داسے ریاس کہ کامیاب تے کامران بندہ کیڑا ہے، ذرا قرآن وال توجہ کرنا۔ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ کامیاب بندہ ہوئے کہ جنہوں اللہ جہنم دے عذاباں کو لو بچا کے اپنی جنت دے اندر داخل فرما دوے، اے بندہ کامیاب تے کامران ہے اور آخرت دی تیاری کرنے والا۔ ایک دن نہ میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام تشریف فرمانے، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما کہہ لگے میں اللہ دے نبی دے قریب کھڑا ہوں، ایک انصاری بندہ آیا آ کے میرے پاک پیغمبر علیہ السلام دے کولوں سوال کردہ ہے، آندہ ہے سونیوں میں سوال کرنا چاہنا ہے۔ آقا فرماندے نے کیڑا سوال؟ کہہ لگا مینوں اے
دسو کہ زمین تے کیڑا مومن بندہ ہے جیڑا بہترین ہے، جیڑا افضل تے اعلی ہے؟ میرے آقا فرماندے نے احسنہم اخلاقا، فرمایا مومنہ دے وچوں بندہ بہترین ہووے کہ جدا اخلاق بڑا چنگا ہے، اخلاق دا بڑا سونا ہے، میٹھی زبان استعمال کرنے والا ہے۔ آج اپنے معاشرے دے اندر دیکھو تے صحیح نہ جنہ پکا نمازی بن جائے اُنہ ہی بد اخلاق بن جاندہ ہے، جنہ دین نو سمجھن والا بن جائے اُنہ ہی بد اخلاق بن جاندہ ہے، جنہ حاجت عمرے کرنے والا بن جائے اُنہ ہی بد اخلاق بن جاندہ ہے۔ سونے باروی بد اخلاقیاں نہیں کرنی آئے، اپنے بیوی تے بچیاں دے نال بھی بد اخلاقیاں نہیں کرنی آئے، بلکہ اخلاق دے نال پیش آیا کر۔ میرے آقا فرماندے نے بہترین بندہ ہوئے جدا اخلاق بڑا چنگا ہے، زبان بڑی چنگی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا دا پروانہ کہہ لگا سونیا محبوبہ نینو اے دے دسو تے صحیح نہ مومنہ دے وچوں سمجھدار بندہ کیڑا ہے، مومنہ دے وچوں عقل مند بندہ کیڑا ہے، دنا بندہ کیڑا ہے؟ میرے آقا فرماندے نے اکثرہم للموت ذکران، میرے آقا فرماندے نے جیڑا موت نو زیادہ یاد کردا ہے، موت دیاں سختیاں نو زیادہ یاد کردا ہے، ٹردیاں پھردیاں آندا ہے کہ پتہ نہیں کس ویلے موت دا پیغام آ جائے۔ اللہ اللہ۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ موت نو زیادہ یاد کردا ہے اللہ انہوں توبہ دا بھی موقع دے دیندہ ہے، اللہ کے استغفار بھی کردا رہندا ہے۔ تے جیڑا بندہ موت نو یاد نہیں کردا او اللہ دا باغی بن کے اپنی زندگی گزاردا ہے، نہ توبہ دا موقع ملدا ہے، نہ استغفار دا موقع ملدا ہے، نہ اللہ دے قرب دا نو موقع ملدا ہے۔ میرے آقا فرماندے نے عقل مند تے دنا بندہ ہووے جڑا ہر ویلے موت نو یاد کردا رہندا ہے۔ اور میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا دا پروانہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی، میرے پاک پیغمبر علیہ السلام نے انج عبداللہ دے کندھے تے ہاتھ رکھے آقا فرماندے نے پیارے عبداللہ جی جی سونیاں کی آڈر ہے۔ آقا فرماندے نے کن فی الدنیا کا انکا غریبن او عابر سبیل، میرے آقا فرماندے نے عبداللہ انج زندگی گزار جویں کوئی اجنبی اپنی زندگی گزار دے، انج زندگی گزار جویں مسافر اپنا سفر طے کر دے۔ فرمایا انج اپنی زندگی گزار جڑا اجنبی ہوندا ہے انہوں پتہ ہوندا ہے اس محلے میں ہمیشہ نہیں رہنا، جڑا اجنبی ہوندا ہے انہوں پتہ ہوندا ہے میں اس علاقے ہمیشہ نہیں رہنا، جڑا اجنبی ہوندا ہے مسافر ہوندا ہے انہوں پتہ ہوندا ہے میں ہمیشہ اس شہر دے اندر نہیں رہنا، میں اپنے ٹکانے تے جانا ہی جانا ہے، میں اپنی جگہ جانا ہی جانا ہے۔ اللہ اللہ۔ اور یہ ایک اور اللہ والا گل بڑی پیاری سمجھا گیا ہے، ذرا توجہ کرنا۔ اللہ اللہ۔ تے پتہ کی آندے نے سوچ دلا ہن ویلا جس دم، سوچ دلا ہن ویلا جس دم جان لباتے آئی، اذا بلغت الحلقوم، رب وچ قرآن بتاوے اکھاں ٹڈیاں تے منہ اڈیاں ویکھن سجن پیارے، بچے بوڑھے نیانے سے آنے رو رو مارن آئی، آندے نے بول ابا ایک واری تو کیوں گل کردہ نہ آئی،
माँ प्यारी बाप प्यारा रो रो नीर बहावन आंदे ने बोल बच्चा एक वारी अज बोलन तेरे बाई भी औरत प्यारी रो रो आखे तू क्यों गल करदा नाई बाई प्यारे बुलावन रो कर नाले पैन प्यारी उन क्यों कर बोले जिंद नु मानी जद सदा आया इलाही मार मरोड़ के बन ले चले अज डाडे सख्त से पाई अल्लाह जुल जलाल दी कसम रशीद कलोनी दे आबासिया मस्जिद मुहम्मदी दे अंदर आने वाले आ किताबो सुन्नत दे परवाने आ मैं ते कई जनाजे ऐसे भी वेखे ने निके निके बच्चे ते बच्चियां अपने अब्बू ते अपनी मां दे सराने बह के चार पाई दे सराने ते बह के रो रहे ने बच्चे कह रहे ने अब्बू कौन है जड़ा अज तो बाद सानू पैसे देवेगा कौन है जड़ा साडे नाल शफकतां करेगा कौन है जड़ा साडे नाल मुहब्बतां करेगा कौन है जड़ा साडियां फरमाइशां पूरियां करेगा ते मां जी दी दुनिया तो चली जाए ते मां नू पुकार पुकार के आंदे ने अम्मी दस मां वालिया मुहब्बतां तो बाद कौन देवेगा अम्मी मां वाला प्यार अज तो बाद कौन देवेगा मां वाली ममता ते मां वालियां शफकतां तो बाद कौन देवेगा ओए सोनिया मौत दा वक्त जदों आ जाए ते मौत छोटापन नहीं वेंदी मौत जवानियां नहीं वेंदी मौत बुढ़ापा नहीं वेंदी इस वास्ते मौत तो पहले पहली तैयारी कर लो अपने रब नू मना लो और मैं कुर्बान जावा मेरे ते तुहाडे पीर मुर्शद जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अली सलातो व सलाम ने अपने सहाबा दी तैयारी इस अंदाज दे नाल फरमाई और कुरान ऐलान फरमा रहे है अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह हक्का तुकातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून फरमाया ईमान वालो अल्लाह को डर जाओ जिस तरह अल्लाह को डरमदा हक है दुनिया तो जाओ इस हालत दे अंदर के तुहाडे ते रब राजी हो जाए इस हालत दे अंदर अल्लाह तुहाडे ते खुश होवे इस हालत दे अंदर के तुसी अल्लाह दे फरमा बरदार होवो और कुरान दा दूजा मुकाम अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह वल तनजुर नफ्सुम मा कद्दमत लिगदिन वत्तकुल्लाह इन्नल्लाह खबीरुम बिमा तअमलून फरमाया ईमान वालो अल्लाह को डर जाओ और कल वासे की कुछ खमा रहे जे कल वासे की कोई तैयारी कर रहे जे अल्लाह फरमाते ने अपने अगले दिन वासे भी अपने अगले दिन वाल भी तैयार करो कब्र वासे की कुछ कीता जे मैदान माशर वासे की कुछ कीता जे जन्नत दे अंदर दाखिल होने वासे की कुछ कीता जे और जहन्नम तो बचाव वासे की कुछ कीता जे अल्लाह अल्लाह और आइए जरा तवज्जो कीजिए मेरे पाक पैगंबर अली सलातो व सलाम दा परवाना हजरत उमर रजी अल्लाह कह दो रजी अल्लाह ताला मेरे पाक पैगंबर अली सलातो व सलाम दा परवाना जिन्हों मेरे पैगंबर ने रब कोलों मंग मंग के लिया अल्लाह उमर दे दे अल्लाह उमर दे दे कौन प्यारा उमर उमर जमीन ते बोलदा
ہے اللہ آسمان تو قرآن بنا کے نازل فرما دیندے نے کون پیارا عمر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عمر جس رستے تے چل پیندہ ہے شیطان اور رستہ چھڑ دیندہ ہے کون پیارا عمر رضی اللہ تعالی جس عمر نے کیا سونے محبوبہ مقام ابراہیم تے 2 رکعتاں پڑھ لئیے اللہ نے آسمان تو قرآن نازل فرما دیتا ہے اللہ اللہ اور ایتھے بھی ایک اللہ والا گل بڑی پیاری سمجھا گیا ہے تے پتہ کی آمدے ذرا توجہ کرنا فرماندے نے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن بیندائے قرآن عمر جو بول دائے جا کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر ہے عمر دیاں کیا باتاں پتر حلالی ماواں نال وفا کر دے چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے پتر حلالی ماواں نال وفا کر دے چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے کمی آپ دساون اپنیاں اوقاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر ہے عمر دیاں کیا باتاں کون پیارا عمر رضی اللہ تعالی بیت اللہ دے در کھلوان والا آیا پیارا عمر شانہ والا عمر آیا میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ اور جیڑا 22 لاکھ مربع میل دا حاکم ہے میرے پیغمبر نے فرمایا ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ فرمایا ابو بکر جنتی جے عمر جنتی جے عثمان جنتی جے علی جنتی جے طلحہ جنتی جے زبیر جنتی جے سعد جنتی جے سعید جنتی جے عبد الرحمن بن عوف جنتی جے ابو عبیدہ ابن الجراح جنتی جے میرے پیغمبر نے عمر نو جنت دیاں بشارتاں سنائیاں اور جس عمر دا معراج والی رات میرے پیغمبر نے محل ویکھیا فرمایا عمر میں تیرا محل ویکھے آیا اس محل دے اندر جنت دی ایک ہور وضو بھی کر دی سی میں اندر گیا تے میں بی بی والوے کے باہر آ گیا اللہ اللہ میرے آقا فرماندے نے سونے کیوں باہر آئے سو آقا فرماندے نے عمر میں نو تیری غیرت یاد آ گئی میں نو تیری غیرت یاد آ گئی حضرت عمر نے رونا شروع کر دیتا کہہ لگے سونے والا میں توڑے تے غیرت کرانگا تسی ساڑے باپ جے سوری ساڑے نبی جے پیرو مرشد جے اللہ اللہ میرے پیغمبر نے عمر دا محل بھی ویکھیا اور دنیا دے لو جو مرضی بکواس ساتھ کر دے رہے ہیں جو مرضی زبان درازیاں کر دے رہے ہیں اللہ ذوالجلال دی قسم عمر اوے چال دا پھر دا رب دی جنت دا مہمان 22 لاکھ مربع میل دا حاکم آج ساڑا معاشرہ کی جنہوں ملے جو 14 مل جائے نا تے او دے پیر زمین تے نہیں لگ دی جیڑا چیئرمین بن جائے وہ آندہ بس میرے دروازے تے آؤ ترلے پاؤ کوئی ایم پی اے بن جائے وہ آندہ میرے ترلے پاؤ ایم این اے بن جائے وہ آندہ میرے ترلے کڈو وزیر تے مشیر اے دیکھو نا جو کچھ ہو رہے ہون اسی کوئی سیاسی جماعت دا حصہ نہیں چلو ٹھیک ہے تجاوزات ہونیاں چاہیے ہٹانیاں چاہیے ہمیں لیکن جڑے ماڑے بندے جنہ دیاں ریڑیاں تے پھل تے فروٹ
اللہ بڑے ظالمانہ انداز دے نال زمین تے سٹے جا رہے اور لوگ تڑپتے پے نے، لوگ بددعاواں دے رہے نے، اور میں وقت دے حکمراناں نو کہاں خدا را غریباں دے نال برا سلوک نہ کرو۔ اے دو ٹائم دی روٹی جڑی کھا رہے نے کھان دیو انہاں نو، نہ انہاں دے نال برا سلوک کرو۔ ٹھیک ہے تواڈے اہداف اپنی جگہ اور تواڈے ذہن اپنی جگہ، لیکن انہاں ماڑیاں دے نال برا سلوک نہ کرو۔ انہاں دا کھان پین تے روزی اور انہاں دی جڑی جمع پونجی انہوں ضائع نہ کرو۔ میرے آقا علیہ السلام دا پروانہ حضرت عمر، سارے کہہ دو رضی اللہ تعالی، پھر کہہ دو رضی اللہ تعالی، جنہوں پیار عمر نے کہہ دو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی۔ میرے آقا دا پروانہ 22.5 لاکھ مربع میل دا حاکم تے مصلی رسول دا امام بھی۔ آج ساڑھے اسمبلیاں چ پہنچ کے جان والے انہوں نے کلو اللہ نہیں آندی معذرت دے نال۔ آج ساڑھے معاشرے جیڑا بندہ میٹرک کر لے، ایف اے کر لے، بی اے کر لے اور بی ایس سی کر لے، ایم ایس کر لے، ڈاکٹریٹ دی ڈگری حاصل کر، ڈمبروں میں حاصل کر لے، ڈاکٹر بن جائے، وہ آندہ میں پڑھیا لکھیا ہاں تے جیڑا دین پڑھ لے جاہل بندہ ہے۔ اے ساڑھا ایک ذہن بن گیا معاشرے دن۔ کسی نے کہیے نا کہ بچی قرآن پڑھی ہے، کوئی رشتے واسے آئے، بچی ترجمے نال قرآن پڑھی، حدیث پڑھی، وہ آندے ہو ٹھیک ہے اے دسو کہ دنیاوی تعلیم کی پڑھی، دین نہیں سانو وارا کھانا۔ اسی یہ نہیں آندے کہ بچی قرآن پڑھی اپنے بچیاں نو قرآن پڑھائے گی، بچی ترجمہ پڑھی ہے تے اپنے بچیاں نو ترجمہ پڑھائے گی، بچی نو نماز ہوندی ہے اپنے بچیاں نو نماز دی تلقین کرے گی۔ اسی آنے روشن خیالی پڑھی کی ہے، میٹرک کیتا ہے کہ نہیں، ایف اے کیتا ہے کہ نہیں، بی اے کیتا ہے کہ نہیں، ایم اے کیتا ہے کہ نہیں، اللہ دنیا دیاں ڈگریاں ہے وے کہ نہیں، اللہ اج اسی قرآن تو دور ہو گیا، اج پاک پیغمبر علیہ السلام دی زندگی تو دور ہو گیا۔ آؤ ذرا توجہ کرنا، میرے پیغمبر دا پروانہ عمر رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام دے منبر تے کھڑا ہو کے جمعہ پڑھان والا، اللہ پاک دے قرآن دیاں تلاوت نہ کرن والا، نبی پاک علیہ السلام دے فرامین پڑھن والا، نبی پاک دے مصلی تے کھڑے ہو کے 5 نمازاں پڑھان والا۔ آج ویکھو اپنے معاشرے دے اندر کیڑا لیڈر ہے جیڑا نمازاں پڑھاندا ہے، کیڑا لیڈر ہے جیڑا جمعہ پڑھاندا ہے، کیڑا لیڈر ہے جیڑا دین دیاں گلاں دسدا ہے۔ اسی بدماشاں نو چن لینے آ، اسی جناب جڑے لچے لفنگے آ، اسی آنے کہ اس بندے نے جناب ساڑھے تھانے بھی کام آنا ہے، کچہریاں بھی کام آنا ہے، چلو انہاں نو ووٹ دے دئیے۔ اللہ دین والے بندے اگے لے آؤ، نمازی بندے اگے لے آؤ، شریعت نو سمجھن والے بندے جڑے نے انہاں نو اگے لے آؤ، اور جڑے پنجاب اسمبلی جا کے رب دا قرآن پڑھ، جڑے قومی اسمبلی جا کے رب دا قرآن پڑھ، جڑے سینٹ دے اندر جا کے رب دا قرآن پڑھ، ایہو جے بندیاں دا انتخاب کرو۔ ویکھ لو حضرت عمر رضی اللہ تعالی ادھی رات دا ویل ہے جناب مدینے دیاں گلیاں تے گشت پہ کر دینے، ایک دروازے تے کول کھڑے ہو جاندے نے۔ اللہ جدوں ساری دنیا سو گئی ہے، جدوں ساری دنیا ستی پئی ہے، ادھی رات نو اٹھ کے پیارا عمر مدینے دیاں گلیاں دے وچ گشت پیا کردا ہے۔ لنگ دیاں ایک گلی دے کولوں دی گزرے، اللہ ایک دروازے دے کولوں دی گزرے تے سن دے کی نے قرآن پڑھن والا ادھی رات دا ویلا قرآن پیا پڑھدا ہے۔ رمضان دا مہینہ خوش نصیب نے جڑے اس ماہ مبارک دے اندر بھی قرآن پڑھتے۔ چلو یار عام دنوں دے اندر کوئی وعدہ گھاٹا سستی ہو جاندی ہے، خدا را اس مہینے دے پڑھ لو، اس مہینے دے گھراں دے اندر قرآن پڑھ لو، مسجد دے اندر بیٹھ کے پڑھ لو، تاکہ قرآن تواڈی کل قیامت والے دن اللہ دے ہاں سفارش کر دے۔ تیاری کر لو آخرت دی۔ اے قرآن نہیں کم ہونا جے، اس قرآن نہیں سفارشاں کرنی آجے۔ ادھی رات دا ویلا
تے مدینے دیاں گلیاں سبحان اللہ مدینے دیاں گلیاں نے تے پیارا عمر گشت پیا کردہ ہے رپورٹ لے رہی ہے کوئی ایسا بندہ جڑا پریشان ہے او دی پریشانی دور کیتی جائے قرآن پڑھن والا قرآن پیا پڑھ دے تے پڑھ دا کیے توری و کتاب مستور فی رق منشور والبیت المعمور والسقف المرفوع والبحر المسجور ان عذاب ربک لواقع سنن والا بھی عربی جامد ہے اللہ علیہ دا ترجمہ جامد ہے پڑھن والا بھی دا ترجمہ جامد ہے پڑھن والا بھی دے مفہوم نو جامد ہے پڑھن والا پڑھ دے ان عذاب ربک لواقع اور لوگو اللہ کو لو ڈر جاؤ کہ دے اللہ دا عذاب واقع نہ ہو جائے اتھے میں پیار تے محبت دے نال سمجھان واسے کہا کرنا اور لوگو جڑے شراب پیندے نے شراب تو رک جاؤ کہ دے اللہ اسے حالت دے اندر عذاب نازل نہ کر دوے جوا کھیلن والے ہو جوے تو بعد آ جاؤ کہ دے اسے حالت دے اندر اللہ عذاب نازل نہ کر دوے اور جیڑا بندہ حرام خوریاں کر دے حرام خوریاں تو بعد آ جائے بدکاریاں تو بعد آ جائے زناکاریاں تو بعد آ جائے کہ دے اللہ دا عذاب اس حالت دے اندر آ نہ جائے جیڑا بندہ اپنے ماپیاں دیاں نافرمانیاں کر دے اپنے ماپیاں دیاں نافرمانیاں تو بعد آ جائے کہ دے اللہ دا عذاب واقع نہ ہو جائے اور جیڑا بندہ کسے دے نال بغض رکھ دے کی نہ رکھ دے اہمیں دشمنیاں رکھ دے اللہ اے دے تو باز آ جائے کہ دے عذاب دی شکل دے اندر تکلیفاں تے مصیبتاں دے اندر مبتلا نہ ہو جائے حضرت عمر نے سنیا تھر تھر کمنا شروع ہو گئے 22.5 لاکھ مربع میل دے حاکم تھر تھر پہ کم دینے تے کم دیا زمین تے ڈگ جاندے نے غلام نے اٹھایا تے کر لے کے چلے جاندے نے حکیمہ نو پتا چلیا طبیبہ نو پتا چلیا پتا لین واسے آگے دعائیاں بھی لے کے آگے علاج معالجہ کرن واسے آگے تے کہہ لگے چیک کر کے نا کہہ لگے عمر امیر المومنین کوئی تو آڑے دل تے ضرب لگی ہے چوٹ لگی ہے کوئی پریشانی آئی ہے کادی پریشانی ہے کادیاں ضربہ لگی آنے کیوں بیمار ہوئے جے حضرت عمر فرماندے نے او حکیم و طبیبو منو کسے دنیا دی بیماری نے بیمار نہیں کیتا دنیا دے ڈر تے خوف نے بیمار نہیں جے کیتا دنیا دے غم نے بیمار نہیں کیتا اوہ منو تے بیمار کیتا تے اللہ دے قرآن دی ایک چھوٹی جی آیت نے بیمار کیتا کر بے کے قرآن ترجمے نل پڑھے آ کر ایک ایک آیت پڑھے آ کر روز پڑھے آ کر اللہ ذوالجلال دی قسم ہے تینو انجی لگے گا جویں رحمان تیرے نال گلاں پیا کر دے انج قرآن جدو پڑھیں گا ترجمے دے نال انج لگے گا جویں اللہ تیرے نال گلاں باتاں پیا کر دے اللہ اللہ آخرت دی تیاری کرن والے آخرت دی تیاری کرن والے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ انج کروں باہر نکلے نے تے اپنے آپ نو منافق کہہ رہے نے تے منافق بندہ کون ہوندہ ہے کہ جدے دو چہرے ہون تاڑے ایک کو ہوئے گا قیامت والے دن چہرے دو ہونگے میرے آقا علیہ السلام دا پروانہ اپنے آپ نو منافق کہہ رہے ہیں حضرت ابوبکر صدیق قید رضی اللہ تعالی کولوں دی لنگے کہہ لگے حنظلہ کی گالے اپنے آپ نو منافق کہہ رہے ہیں تو تے نبی پاک دا صحابی ہیں تو تے نبی پاک دا پروانہ ہے اور نبی پاک دے جڑے صحابہ نے او صحابہ نے کہ جنہ دے بارے اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے اولائکا ہم الراشدون اولائکا ہم المفلحون اولائکا ہم المتقون
التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ نبی پاک دے یار توبہ کرن والے، اللہ دیاں تعریفاں کرن والے، رب دیاں تعریفاں کرن والے، نیکیاں دا حکم کرن والے، برائیاں تو منع کرن والے، رب دیاں عبادتاں کرن والے، اے نبی پاک علیہ السلام دے صحابہ حضرت ابو بکر کہہ لگے اے پیارے حنزلہ تو تے نبی پاک دا پروان ہے۔ حضرت حنزلہ نے کہا میں اپنے آپ نو منافق اس واسطے کہہ رہا کہ جدوں اللہ دے نبی دے کول بیٹھے ہونے آپ اللہ دے نبی موت دا ذکر کر دینے انج لگدا ہے جویں موت ساڈے سراں تے کھڑی ہن ہی موت آ جانی ہے تے اسی دنیا تو چلے جانا۔ اللہ دے نبی قبر دا تذکرہ کر دینے انج لگدا ہے جویں قبر دے مناظر، قبر دے عذابات، قبر دیاں سختیاں اسی اپنی اکھاں دے نال وینے پے آ۔ میدان محشر دا تذکرہ ہوندا ہے، میدان محشر دیاں سختیاں اسی اپنی اکھاں دے نال ویندے پے آ۔ جہنم دا تذکرہ ہوندا ہے، جہنم دے عذابات، جہنم دیاں گھاٹیاں او دیاں وادیاں اسی اپنی اکھاں دے نال ویندے پے آ۔ اللہ اللہ او ساڈا جسم کم جاندا ہے، اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے۔ او بندیا کدی تمہیں سوچیا کر، کدی قبر دے مناظر اپنی اکھاں دے سامنے رکھیا کر، کدی میدان محشر دیاں سختیاں اپنی اکھاں دے سامنے رکھیا کر۔ تیاری واسے جہنم دے عذابات جڑے میرے پیغمبر نے بیان کیتے نے کدی اپنی اکھاں دے سامنے رکھیا کر، پھر رویا کر، اپنے اللہ کو معافیاں منگیا کر۔ حضرت حنزلہ کہہ لگے جدوں اسی نبی پاک دی مجلس چوٹھنے آئے، آپ دی محفل چوٹھنے آئے، کراویں چلے جانے آئے، اپنی بیوی بچیاں دے درمیان مشغول ہو جانے آئے تے سارا کچھ ہی بھول جانے آئے، موت بھی بھول جاندی ہے، قبر بھی بھول جاندی ہے، حشر بھی بھول جاندا ہے، جنت جہنم بھی بھول جانے آئے۔ اللہ اللہ حضرت ابو بکر کہہ لگے جیڑا معاملہ تیرے نال ہے اے کوئی معاملہ ساڑے نال ہے، چل حنزلہ اسی نبی پاک دے کل جا کے پوچھئے۔ اے دوویں نبی پاک دے پروانے میرے پیغمبر دے کل آ جاندے نے، آخرت دی فکر آخرت دی تیاری واسے میرے پیغمبر دے کل آ جاندے نے۔ آ کے میرے پیغمبر نو دسیا، میرے پاک پیغمبر علیہ السلام دی اکھاں ڈول پیندیاں نے۔ آقا فرماندے نے حنزلہ جیڑی حال تیری میرے کل ہوندی ہے، موت نو یاد کرنا ہے، قبر نو یاد کرنا ہے، حشر نو یاد کرنا ہے، جہنم دیاں سختیاں تے عذابات نو یاد کرنا ہے۔ اے پیارے حنزلہ اگر 24 گھنٹے ایسے حالت دے اندر رویں، ہر وقت اللہ کو لو ڈردا رویں، اللہ دے فریتے آسمان تو اتر کے تیرے نہ لا کے مسافے کرن کہ زمین تے چل دا پھر دا اللہ دا بلی۔ اللہ اکبر، پتہ ہی لگا کہ صحابہ آخرت دیاں تیاریاں کرن والے، اور اے جڑیاں راتاں نے رمضان دیاں انہاں راتاں نو الگ تھلگ ہو کے نا کدی اپنے اللہ نو منان دی کوشش تے کرو۔ نبی پاک علیہ السلام انج منبر تے چڑھے، ایک سیڑھی تے قدم رکھے، آپ نے فرمایا آمین، دوجی تے رکھیا فرمایا آمین، تیجی تے رکھیا فرمایا آمین۔ جمعے تو فارغ ہوئے تے صحابہ نے سوال کر لیا سونیو اگے کدی منظر نہیں ویکھیا، کدی یہ ہو جیاں گلاں نہیں ویکھیاں تے سونیا گل کی ہے؟ آپ فرماندے نے میرے صحابہ جدوں میں پہلی سیڑھی تے قدم رکھے آپ جبریل آگے کہہ لگے سونیا او بندہ بڑا بدبخت ہے، او بندہ پھٹکار والا ہے، لامتی بندہ ہے جیڑا بندہ تواڈا نام سن کے تواڈے تے درود نہیں پڑھدا۔ جناب محمد پیار نہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم، فرمایا او دے اتے اللہ دی لعنت
جیڑا تہاڈا نام سن کے تہاڈے تے درود نہیں پڑھ. میرے آقا فرماندے آمین. فرمایا دوجی سیڑھی تے قدم رکھے آپ. جبریل نے کہا سونیا جیڑا اپنے ماں باپ دے وچوں ایک نو یا دوواں نو پا کے انہاں دی خدمت نہیں کردا، خدمت نہیں کردا، فرمایا او دے تے بھی رب دی پھٹکار تے لعنت. میرے مصطفیٰ نے فرمایا آمین. آج معاشرے میں کتنے نوجوان نے جڑے اپنے ماں باپ دی گل نو اہمیت ہی نہیں دیندے. انہیں ابا جی بڈھے ہو گئے ہو، امی جی بڈھی وڈیرے ہو گئے تسی، لہذا ساڈے کماں دے اندر دخل اندازی نہ کریا کرو. نواں خون نویں سوچ. اللہ اللہ. ماں باپ دیاں نافرمانیاں کرن والے تے میرے آقا فرماندے نے تیسری سیڑھی تے قدم رکھیا. آمین آکھیا کیوں؟ فرمایا جبریل نے کہا سونیا محبوبہ جیڑا بندہ رمضان دا مہینہ پا کے، رمضان دا مہینہ پا کے اپنے اللہ کو معافی نہیں منگ لیندا، اپنے گناہ بخشوا نہیں لیندا، فرمایا او دیتے بھی اللہ دی لعنت، او دیتے بھی اللہ دی پھڑکار، او دا نک خاک کلود ہو جائے. میرے آقا فرماندے نے آمین. اللہ اللہ پتہ ہے لگا. اور جیڑا بندہ رمضان دا مہینہ پا کے روزے نہیں رکھدا، نمازاں نہیں پڑھدا، قرآن نہیں پڑھدا، قرآن دیاں تلاوتاں نہیں کردا، ادھی رات نو اٹھ کے رب نو منان دی کوشش نہیں کردا، مسجد دے اندر آ کے سجدے پہ کے اپنے اللہ نو منان دی کوشش نہیں کردا، اپنے گھر دے اندر چار دیواری دے اندر کلا اٹھ کے اپنے رب نو منان دی کوشش نہیں کردا، او بندہ ناکام بندہ وے. کامیاب بندہ کیڑا ہے؟ جڑا رمضان دا مہینہ پا کے کدے روزے رکھ دے، کدے قیام کر دے، کدے قرآن پڑھ دے، کدے قرآن سن دے، اللہ دا ذکر کر دے، نبی پاک دے درود پڑھ دے، رب نو منام دی کوشش کر دے. اللہ اللہ آسمان تو اعلان ہو جاندے میرے فریتیو گواہ بن جاؤ، گواہ بن جاؤ. آج جننے بھی میرے کو معافیاں منگن والے نے میں سارے انو معاف کر دیتا. اس واسطے آخرت دی تیاری، آخرت دی تیاری. جیڑا بندہ آخرت دی تیاری دے اندر مصروف ہو جاندہ ہے وہ انسان کامیاب تے کامران ہو جاندہ ہے. اور یاد رکھو جیڑا بندہ صرف دنیا دنیا کردہ ہے، قرآن کہہ رہے ہیں اللہ فرمان جیڑا دنیا دنیا کردہ ہے اسی دی دنیا بنا دینے ہاں، لیکن ایک بندہ ہوئے جیڑا آخرت دی تیاری دے اندر مصروف ہو جاندہ ہے اللہ فرمان دینے اسی دی دنیا بھی بنا دینے ہاں، اسی دی آخرت بھی بنا دینے ہاں. دنیا جی بھی کامیاب، آخرت دے اندر بھی وہ انسان کامیاب تے کامران ہو جائے گا. اللہ کے دعا ہے اللہ پاک سانو کتاب و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوان الحمدللہ رب العالمین.